Alhamdulillahilladzi waqafa Alhamdulillahilladzi waqafa wassalatu wassalamu ala sayyidir rusul ala sayyidir rusuli wa khatamil anbiya Muhammadinil Mustafa wa ala alihi wa ashabihi ul sidqi was safa wal wafa Amma ba'du fa'udhu billahi minash shaitanir rajim Bismillahir rahmanir rahim Inna Allaha wa malaikatahu yusalluna 'alan nabiyyi ya ayyuhallazina amanu sallu alayhi wa sallimu taslima ذوق شکنا پڑھو صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا نبی اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین ہر قسم دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثناء تو بعد آجزانہ دعا ہے اللہ رب العزت تو انو تے مینو شیطان دے فتنے تو دائمی پناہ نصیب فرمائے ہر کسی نو پتہ ہے کہ جمعرات نو اس آستانہ شریف تے بزم رضا منائی جاندی ہے اس دی اندر بیان کرن دا شرف حاصل ہویا ہے تے سبحان اللہ پاویں نہ کیا جے ہلدے رہو پتہ لگے تے زندہ بیٹھے جے اور کوئی نہیں سبحان اللہ نہ کو خیر ہے ہلدے رہا جے ایک واقعہ شیخ بو علی کلندر جے چشتیاں دے بہت وڈے اللہ دے بزرگ چشتی تھن سلسلہ چشتیاں سی آپ سرکار ایک پنڈ دے اندر ڈیرا لا لیا لوگا دسیا حضور تھے کہ کاری ہے تے قرآن پاک بڑا سونا پڑھدا ہے آپ نے کاری نو بلایا تے فرمایا کاری قرآن شروع کر کاری صاحب قرآن پڑھ دے نے پہلا سپارہ پڑھیا 2 پڑھے 3 پڑھے حتیٰ کہ پورا قرآن پاک سنایا آپ نے ٹائم پکا کر لیا فرمایا روزانہ آ کے سنایا کر ایک دن اس طرح ہویا کہ اس پنڈ دے اندر ایک اللہ دا ایک اور ولی آ گیا ایک اللہ دا اور ولی آیا لوگاں نے دسیا سونیا ایتھے ایک کاری ہے تے قرآن بڑا سونا پڑھدا ہے آپ نے فرمایا بلا لے آؤ جس ویلے کاری صاحب اللہ دے ولی دے کول گئے نے آپ سرکار اللہ دے ولی نے فرمایا کیڑا کاری ہے لوگاں دسیا سونیا کاری قرآن بڑا سونا پڑھدا ہے کاری صاحب نے قرآن پاک سنانا شروع کر دیتا پہلا سپارہ سنایا دوسرا پورا قرآن پاک اللہ دے ولی نے سنیا جڑا ٹائم بو علی کلندر سرکار نے او کاری نال کیتا سی بھی اس وقت آکے تو میں نے قرآن سنانا کرنا ہے کاری کی کیتا او اللہ دے ولی نے قرآن سنیا اس وقت دے ہوتے اس ٹائم دے ہوتے او کاری آپ دے کول نہ جا سکیا آپ دے کول اس واسطے نہ جا سکے کہ آپ نے قرآن پاک سنان لگ پیا وقت گزر گیا جلے کاری جاندہ ہے بو علی کلندر پاک کل جاندہ ہے آدھا سنیا میں حاضرہ قرآن سنانا آستے آپ نے فرمایا ہوئے کاریا چلا جا صبح ہوئے گی تے مر جاویں گا کاری کہندہ میں دا قرآن پڑھدا مارے آ گیا پیچھے اللہ دے ولی نے روک لیا اللہ دا ولی فرماتا صبح ہوئے گی تے مر جاویں گا کاری اپنے گھر چلا گیا گھر جان تو پہلا اللہ دے ولی نے دس جاندہ ہے سونے ابو علی کلندر نے فرما دیتا ہے صبح ہوئے گی تے مر جاویں گا کاری گھر گیا ہے ساری رات گناہاں دی توبہ کر دے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر روندا ہے یا مولا
میں جو بھی گناہ کیتے نے مینوں معاف فرما دے، میں جو بھی چوریاں کیتیاں نے مینوں معاف فرما دے، جڑے میرے کو جرم ہوئے نے مینوں معاف فرما دے۔ اتھے کہ ضمناً خواجہ غلام فرید سرکار دا ایک واقعہ کہ آپ سرکار اپنے چار پائی تے آرام فرما رہے نے، خلیفہ آپ دا خادم سوچدا ہے، آپ دا خادم دے ذہن چ خیال آندا ہے، دل چ خیال آندا ہے، میں تے کھجور دی چٹائی دیتے ستا پیا ہاں، میرا مرشد چار پائی تے آرام فرما رہے، چار پائی تے ستے نے، میں کھجور دی چٹائی تے ستا ہاں، انہاں نوں کنی سکھ دی نیند آ رہی ہے، میں ساری رات پاسے ماردیاں کڈ لینا وا، راتی نیند نہیں آندی۔ آپ سرکار آپ نے مرشد کامل سی دل دا حال پڑھ لیا ہے، آپ نے فرمایا جا صبح ہوئے گی تے مر جاویں گا۔ آپ نے جس وقت فرمایا خلیفہ گھر چلا گیا ہے، گھر گیا ہے، ساری رات جاگدا رہا ہے، نیند نہیں آندی، ساری رات اپنے بال بچیاں دا منہ ویکھدا ہے، کدی ماں دا منہ ویکھدا ہے، کدی گھر والی ساری رات عبادت کردا ہے، اپنے گناہاں تو معافی منگدا ہے۔ سویرے ہوئیے آپ دی بارگاہ چایا ہے، عرض کردہ سونیا صبح تو ہو گئی ہے میں مریا نہیں۔ آپ نے فرمایا دس رات کیویں گزری وی؟ کہندا سونیا ایک منٹ رات دی نیند نہیں آئی، ساری رات رو رو کے کڈی ہے۔ آپ نے فرمایا تینوں تو میں کیا سی صبح ہوئی گی تے مر جاویں گا، ایک رات دے وچ میں فرید الدین نوں 70 را قبر کہندی ہے، فرید الدین میں کیڑیاں دا گھر پسلی نال پسلی ملا دینیاں، جی عمل چنگے لے آویں گا تے تحت نگاہ بھی ہو جانیاں، جی اللہ دے ولیاں دا کو منکر بن جاوے تے ماں دی پسلی نال پسلی جوڑ دینیاں، میں ٹھویاں دا گھاراں میرے چگ بھی آ جاندی بھی۔ فرمایا 10 منو راتی کیویں نیند آندی ہوئے گی؟ آپ سرکار میں بو علی قلندر سرکار دا واقعہ سنا رہا سی، آپ سرکار حضرت بو علی قلندر اللہ دے ولی نکاری صاحب نے دس دیتا سونیا اے گل بو علی قلندر سرکار نے فرمائی ہے۔ آپ نے فرمایا چلو ٹھیک ہے صبح ہوئے گی تے واقعی مر جاویں گا۔ کاری گھر گیا ساری رات گناہاں دی توبہ کردا رہا، معافی منگدا رہا، دن نہیں پہ چڑھدا، لوگ آ گئے نے، لوگی کہندے نے کاریا قرآن سنا، آپ فرماندے نے کاریا اذان دے دے، کاری صاحب کہندے نے دن ہی نہیں چڑھیا میں کی کراں اذان کیویں دیواں؟ لوگاں کیا لوگی اللہ دے ولی کول جاندے نے، کہندے نے سونیا دن نہیں چڑھن دیا۔ آپ اللہ دے ولی نے فرمایا جاؤ بو علی قلندر کول، انہوں جا کے کہو اپنے لفظ واپس لے لوے دن بھی چڑھ پوے گا۔ آپ سرکار لوگی جاندے نے، جس وقت لوگی جاندے نے بو علی قلندر پاک کول، آپ کو عرض کردے نے سونیا دن نہیں پہ چڑھدا اپنے لفظ واپس لے لو۔ آپ فرماندے نے جا ہم اپنے الفاظ واپس لے، اللہ دے ولی نے دس دے نے سونیا آپ نے الفاظ واپس لے لینے، فرمایا جاؤ دن بھی چڑھ پوے گا۔ محمد بوٹا گجراتی فرماندہ جیڑے کہندے سی مرانگے نال تیرے، اج نامی بازیاں ہاریاں نے، جڑے ترس دے سی دن دن راتی، اج نامی باریاں باریاں نے، جدوں باغ اندر خزانے واگ کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں نے، محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیاں سجیاں یاریاں نے۔
آپ فرماندے نے جدو تو اس دنیا تو چلا جانا ہے تیرے جڑے اس دنیا تو چلا جانا ہے تینو غسل دیتا جاندہ ہے تینو کفن دیتا جاندہ ہے تینو دفنان دے نے دفنا کے 40 قدمہ دے دعا بھی مانگ لیں دے نے فرمایا جس وقت تیرا دوسرا دن تیری فوتگی دا دوسرا دن ہوندہ ہے تینو بھول جاندے نے کی کر دے نے یارو مہمانہ جانا ہے فلانا کا میں کر لو بڑے بڑے کام نکل آندے نے فرمایا تیری یاد اتنی دیر جنی دیر تو کسے دا کردہ رویں یا کسے دے سامنے رویں فرمایا جب اس دنیا تو چلا جاویں وہ تیرے پیچھو تینو یاد نہیں رکھ دے تینو بھول جاندے نے ایک تو دوسرا دن نہیں لگدا بھول جاندے نے ماں باپ چھڑ جاندہ ہے برادری چھڑ جاندی ہے بھائی چھڑ جاندے نے کوئی سجن یار نہیں رہندا سارے چھڑ جاندے نے اتھے اگر کام آنا ہی تے مدینے دے یار نے کام آنا ہی اگر اس دنیا دے رب دا نا اٹھائیں گا اگر روڑیاں تو گٹرا جو جڑے لوگ سٹھ دینے اگر وہ تو اٹھائیں گا تو انہیں کام آنا بھی ہے تھے کوئی کسے گانیاں نہیں اس کام آنا کسے شہ نہیں کام آنا وہ تھے اگر کام آنا ہی تے عدب نے آنے جڑا تو اللہ دے نام دا کرنا ہے وَمَا لَيْنَ الْبَلَدِ